عشق و محبت اعلیٰ حضرت عظیم البرکت عاشقاندہ امام احمد رضا فرماندے نے حضور نے ایک بیٹی دا نکاح کیتا، پھر دوسری بیٹی ام کلثوم دا نکاح میرے نبی رحمت نے اپنے حضرت عثمان ذوالنورین غنی نال فرمایا۔ صرف اس ذوالنورین ہونا ہی فضیلت نہیں بلکہ حضرت عثمان دی 3 فضیلتاں جزوی اعتبار نال ہور بھی نے، اور جڑیاں نے ایک فضیلت ذوالبیعتین یعنی 2 بیعتاں والا، باقی صحابہ نے ایک بیعت کیتی ہے۔ عثمان غنی نے میرے نبی دے ہتھاں تے 2 باری بیعت کیتی، ایک باری بیعت اسلام فرمائی جدو کلمہ پڑھیا تے بیعت کیتی، نبی دی غلامی اختیار کیتی۔ دوسری بیعت رضوان علی بیعت فرمائی حدیبیہ دے مقام تے۔ دوسری فضیلت عثمان غنی دی ذوالہجرتین، باقی صحابہ نے ایک باری ہجرت کیتی ہے لیکن عثمان ذوالنورین غنی میرے نبی دا غلام ہے جن نے 2 باری ہجرت کیتی ہے، ایک باری مکے تو حبشہ دی طرف، دوسری باری مکے تو مدینے دی طرف، اس واسطے آپ نے ذوالہجرتین کیا جاتا ہے۔ تیسری فضیلت آپ دی ذوالبشارتین یعنی یہ واحد نبی پاک سرکار دا صحابی ہے جنہوں 2 بشارت ملیاں نے۔ ایک بشارت دو جدو حضرت عثمان غنی نے تبوک دے موقع تے میرے نبی علیہ السلام نے اعلان فرمایا ہے کوئی اسلام کی خدمت کرنا رہا جن نے 300 اونٹ بما ساز و سامان لتے لگائے، جن نے اسلام واسطے اپنی گرہ بھی جو وقف کیتے۔ ایک بشارت او عثمان غنی کو ملی ہے، دوسری بشارت جدو مکے تو مدینہ نبی دے صحابہ آئے نا تے پانی ملتا نہیں 4 یا 5 میل دے فاصلہ کر کے ایک یہودی کلکوم ہے جڑا مٹھا ہے جدا نام بیلر روما ہے، نبی پاک سرکار دے غلام نے بیلر روما خریدیا، عثمان نے خریدیا تے نبی نے وہ تو بھی بشارت دیتی۔ حضور نے فرمایا او میرے صحابہ سن لو جن نے دنیا تے چل دیاں پھر دیاں جنتی ویکھنا ہے میرے عثمان ابن عفان نو ویکھ لوے۔ اے 3 فضیلتاں تے چوتھی ذوالنورین یعنی یہ واحد حضور دا غلام ہے جن نکاح اندر میرے نبی دیاں 2 بیٹیاں نے، رقیہ بنت محمد، ام کلثوم بنت محمد۔ یہ چوتھی جزوی فضیلت جناب عثمان ذوالنورین غنی نو ملی ہے تے تائیں بریلی دے بابے نے نقشہ کھچیا ہے۔ اللہ حضرت عظیم و برکت مجدد دین و ملت امام عشق و محبت بول کے فرما دینے نور کی سرے کار میں پایا تو شالا نور کا، نور کی سرے کار سے پایا تو شالا نور کا، نور کی سرکار سے پایا تو شالا نور کا، ہو مبارک تجھ کا ذمہ رین جوڑا نور کا۔ پڑھے لکھے بیٹھے ہو دانا بھی نہ بیٹھے ہو گل سمجھے آجے بند کرے آجے گل دی جنہیں بال تو کھل لائی دی ایک محاورہ گل دی تے تک جایا جے اگر نبی دیاں 2 بیٹیاں عثمان تے نکاح بچاون تے عثمان اونا بیٹیاں حضور دیاں اونا بیٹیاں دی وجہ نال عثمان نو لقب مل جاتا ہے ذوالنورین۔ ذوالنورین دا مطلب ہے 2 نوراں والا، 2 نوروں والوں کو ذوالنورین کہا جاتا ہے۔ یہ مٹھا مدینہ دی مسجد اندر صرف میں تے تو ذوالنورین نہیں پیاندے، اے شرط تو لے کے غرب دی کل صرف ذوالنورین مخلوق نہیں پیاندی، غرب تو شرق شمال تو جنوب اے پوری کائنات اندر ذوالنورین لو انسان ہی نہیں پیاندے۔ میرے نبی فرماتے نے صحابہ جی سونا فرمایا
سلیمان نو ذوالنورین آسمان دے فرشتے بھی ذوالنورین آکھ دین ذوالنورین دا مطلب ہے دو نوراں والا تے دو نوراں والا کیویں پڑھے عثمان جا میں چیلنج نال جو جملہ بولن لگا حضرت عثمان دے نکاح تو پہلا رقیہ ام کلثوم دے نکاح تو پہلا عثمان دا لقب نہیں ذوالنورین نہیں آکھیا گیا عثمان نو کو نوراں والا نہیں آکھیا گیا اودوں آکھیا گیا جب محمد دیاں دو بیٹیاں عثمان غنی دے نکاح وچ آئیاں تے جدیاں بیٹیاں نور نے انہاں دا ابا کیڑا کو نور ہے جملہ سمجھنا جدیاں تیاں نور نے رقیہ بنت محمد نور ہے ام کلثوم بنت نور ہے جدیاں دو بیٹیاں نور نے تے جس محمد دیاں تیاں نے محمد کیڑا اونچا نور ہوئے گا تائیں تے نعرے پہلانے تو